إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم
خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء امام الرسل سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ آپ سرکار علیہ الصلاۃ والسلام دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے اللہ تعالیٰ دا خاص فضل و کرم ہے کہ جس مالک دی توفیق نال اس مقام تے اسی جمع ہوئے ہاں. دعا ہے اللہ ساڈا اس پاک مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرما. عزیزان محترم سامعین و سامعات، انسان مقام حاصل کرن واسطے انسان اپنی ساری زندگی دی کوششاں کاوشاں مقام ایک مرتبہ حاصل کرنے واسطے بڑا کچھ کر دے. مقام حاصل کرن دی خاطر انسان ڈگریاں حاصل کر دے، کچھ اپنے آپ نو بلند کرن دی خاطر انسان ترقی تر ترقی کامیابی حاصل کر دے. کوئی ڈگریاں دا مالک ہے تو کسے کول اچھا لباس ہے پہنن واسطے، کوئی گڈیاں دا مالک ہے، کوئی زمیناں دا مالک ہے، لیکن جندے کل اے ڈگریاں نہیں، اے زمین و مکان نہیں، جس بندے دے کل لباس دولت نہیں، مقام نہیں، مرتبہ نہیں، کی یہ صرف کلمہ پڑھے ہے
اللہ تعالیٰ دے ہاں اس بندے دا مقام پہلے ہی بڑا زیادہ ہے۔ جس بندے نے اپنی زبان تو کلمہ ادا کیتے، خالق کائنات دے ہاں اس مسلمان کلمہ پڑھنے والے دا مقام اونجی بڑا زیادہ ہے۔ حضرات ذی وقار، انسان جدو کلمہ پڑھدا ہے مسلمان ہوندا ہے، اللہ دے ہاں اس بندے دا ایک مقام لکھ دیتا جاندا ہے۔ پھر او جدوں نیکی کردا ہے، اللہ دیاں نظراں چ مقام پھر ود جاندا ہے۔ پھر بندہ کوئی اور نیکی کردا ہے، پھر بندہ کوئی اور عمل ایسا کردا ہے کہ اللہ دے ہاں اس بندے دا مقام زیادہ تر زیادہ ہوئی جاندا ہے۔ جس طرح تمام انبیاء کرام نو اللہ تعالیٰ نے مقام عطا فرمایا، اور اللہ دے ہاں انہاں نبیاں دا بڑا مقام ہے، شان ہے، عظمت ہے۔ سارے نبی ایک جیسے مقام اندر نہیں، سارے صحابہ بھی ایک جیسے مقام اندر نہیں۔ کسے نبی دا مقام اللہ دے ہاں زیادہ ہے، کسے نبی دا مقام اس تو بھی کم ہے، کسے دا اس تو ادھے اندر کائنات دے رب نے کی فرق بیان کیتا ہے۔ آئیے اللہ دے قرآن تے غور کرنا کہ انبیاء بھی مقام اندر برابر نہیں، رسول بھی مقام اندر برابر نہیں، صحابہ کرام بھی مقام اندر برابر نہیں۔ آئیے اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے تلک الرسل فضلنا بعضکم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضکم درجات۔ اللہ دے قرآن دا تیسرا پارا اللہ فرماندے نے تلک الرسل فضلنا بعضکم علی بعض، اسی تے انبیاء رسولہ نو بھی مقام اندر الگ الگ رکھیا گئے۔ اللہ فرماندے نے کسے نو کوئی مقام دیتا ہو، کسے نو کوئی مقام عطا کیتا ہو۔ اللہ فرماندے نے کلم اللہ ورفع بعضکم درجات، کسے نے ساڈے نال کلام کیتا تے او درجہ بلند پا گیا ہو۔ کتے موسیٰ عظمت والے کلام کر کے، کتے حضرت آدم مقام والے، کتے حضرت نو مقام والے، ہر نبی دا درجہ الگ مقام اندر، ہر پیغمبر دا درجہ الگ مقام اندر، ہر رسول دا درجہ الگ مقام اندر۔ تے کدیاں نظراں دے اندر مقام بنانا ہے۔ بندہ ڈگری بھی حاصل کر لوے دنیا دی خاطر، بندہ جائیداد بھی پا لوے دنیا دی خاطر، بندہ کچھ گاڑیاں خرید لوے دنیا دی خاطر، بندہ کمائی کر لوے دنیا دی خاطر، بندہ عزت پا لوے دنیا دی خاطر۔ لیکن اللہ دے ہاں ڈگری حاصل کرنے والا، دین دی خاطر مقام بلند کرنے والا، دین دی خاطر جائیداد کٹھی کرنے والا، دین دی خاطر عزت بنانے والا، اللہ تعالیٰ دے ہاں اس بندے دی قدر زیادہ ہے، اللہ دے ہاں اس بندے دا مقام زیادہ ہے۔ دین دارا دے اندر غریب بھی آ جاندے نے، دین دارا دے اندر فقیر بھی آ جاندے نے، دین دارا دے اندر حقیر بھی آ جاندے نے، دین دارا دے اندر ماڑے بھی آ جاندے نے، دین دارا دے اندر چنگے بھی آ جاندے نے۔ اے دین اسلام ایسا دین ہے، اے دے اندر ہر رنگ دا بندہ کائنات دے رب دا موجود ہے، ہر بندہ۔ لیکن جیڑا دین تے آ جائے گا، جیڑا کلمہ پڑھ لوے گا، اونا حقیر
رہے گا، نہ وہ فقیر رہے گا، نہ وہ ماڑا رہے گا، نہ وہ جناب غریب رہے گا۔ جڑا بندہ دین اندر آ جائے اللہ دے ہاں بندہ امیر ہی گنیا جاندا ہے، اللہ دے ہاں بندہ مقام والے ہی گنیا جاندا ہے۔ اے تے میں تے تسی کہنے او تے فقیر ہے، او تے حقیر ہے، او دی گل کر دے او تے بڑا ماڑا جا بندہ ہے، او فلان دی گل کر دے او دو تے کھان نو نہیں لبدا، کدی گل کردا پیا اونوں تے کوئی منہ نہیں لگاندا، تو کدی گل کرنے اوندے ال تے کوئی ویکھدا کوئی نہیں۔ لیکن آؤ میں تو تے تسی نہیں ویکھ دے پر رب کیویں اس بندے نو ویکھدا ہونے، کیونکہ اس بندے نے کلمہ پڑھے مسلمان ہے، اللہ دے ہاں مقام کیویں پائے توجہ کرنا۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیزی وقار جڑا بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے او پھر فقیر نہیں رہندا، او حقیر نہیں رہندا، او ماڑا نہیں رہندا، غریب نہیں رہندا۔ اللہ دے دین دے اندر جڑا بندہ جاندہ ہے او دا مقام زیادہ ہویا کردہ ہے۔ دنیا دی خاطر بندہ جتنا بھی بڑا مقام پا جائے او دیندار نال مقابلہ نہیں کر سکدا، حتیٰ کہ جنی دیر تک دے دل اندر دین تے امام دی محبت پیدا نہ ہو جاوے، جنی دیر تک دے دل اندر بھی اسلام دا پیار پیدا نہ ہو جائے، کنی محبت کسے نو حقیر نہ جانیے۔ اللہ اکبر، اللہ حدیث پاک اندر موجود ہے، مسند احمد دی روایت ہے، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹنٹوریا کر جنجوڑیا کر دیکھیا کر اندازہ کریا کر، کسے بندے نو دیکھنا کوئی تے اے سوچ کے ویکھیا کر کہ پتہ نہیں رب نو اس بندے نال کنا پیارے، شکل و صورت تو بظاہر تے بندہ بڑا گندے جے والا والا تے ماڑا لگدا ہے۔ حضرات تیزی وقارے اے ممبر و ممبر جتو ساری زندگی اسلام دیاں باتاں مل دیاں رہیاں نے، میں بھی قسم کھا کر کے اس ممبر تے آ کر کے کھڑا کھنا اپنے ماں باپ دیاں دعا ماں دے نال، اپنے اساتذہ دیاں محنتاں دے نال، اللہ دی توفیق نال تے تواڈیاں محبتاں دے نال آ کر کے میں ایک کوئی گل کہنا وا کہ اصلاح کر جائیے، اپنی اصلاح کر جائیے، ایب در دیاں کرم دی بجائے اصلاح کر جائیے۔ کسے نو حقیر جانن و مسلم دی روایت، صحیح مسلم دی روایت، مسند احمد دی روایت بعد اندر سنانا، پہلا صحیح مسلم دی روایت نوٹ کر دے جانا۔ جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے دیکھن اندر تے کدی بندہ بڑے گندے جے والا والا بڑا جناب میلا جا لگدا ہے، پر اللہ دے ہاں اس بندے دا کنا مقام میں تے تسی نہیں جان سکدے، کیونکہ اے مقام دین والا بھی اللہ، عزت دین والا بھی اللہ، تکریم دین والا بھی اللہ دی ذات ہے۔ مسند احمد دی روایت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے سرکار علیہ السلام دے بڑے پیارے صحابی نے، میرے آقا دا پیارا صحابی ایک دن سفر تے کتے نکلے نے نہ، میرے آقا بھی موجود نے، میرے آقا دے صحابہ بھی موجود نے، سارے آنے جناب ایک گل کی تھی کہ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نو اے فلان درخت چڑھا دیتا جائے، ساڑھے واسطے مسواکاں توڑ کر کے سانو دے دیں۔ حضرت عبداللہ بن مسعود ابن مسعود چڑھ گئے نے درخت دے اوپر، ویکھ ذرا اللہ دے ہاں مقام کنا پائے صحابی نے، درخت چڑھ گئے نے مسواک کو
اتارن واسطے اچانک ہوا چل پئی، ہوا دے جھنجھوڑے چل پئے نے، درخت نے ہلنا شروع کر دیتا۔ حضرت عبداللہ بن مسعود میرے پیغمبر دا پیارا صحابی، اے بھی درخت دے نال ہی کدی انج جھومدے نے، کدی ادھر جھومدے نے، درخت دی ہوا دے نال تے درخت دے چونکے دے نال نیچے کھڑے صحابہ نے ہسنا شروع کر دیتا، مذاق کرنا شروع کر دیتا۔ آقا پوچھ دینے صحابیوں تسی کی پہ کر دیو، کیوں ہس دے پیو، مذاق پیوں پر دے پیو؟ کہن لگے محبوب عبداللہ بن مسعود دے ول ویکھو نا، چھوٹیاں چھوٹیاں لتاں تے نکیاں نکیاں پنڈلیاں نے، ہوا آئیے تے اے بندہ بھی کدی ادھر جا رہی ہے کدی ادھر جا رہی ہے۔ میرے آقا دا رنگ تغیر ہو گیا، تبدل ہو گیا، میرے پیغمبر پاک دا رنگ بدل دا پیا ہے۔ آقا فرماندے نے یارو تسی کم چنگا نہیں کیتا، او تانوں صحابی بڑا ماڑا حقیر پیا لگدا ہے، سیبت دا تے ماڑا ہو سکدا ہے، اللہ اکبر اللہ، لیکن اللہ دکھائیں بندہ ایمان دا ماڑا نہیں ہو سکدا، کیونکہ رب دے ہیں اس بندے دا مقام بڑا زیادہ کی مقام ہے۔ میرے آقا فرماندے نے اس بندے نو ابن مسعود نو رب نے کی مقام عطا کیتا ہے، کائنات دا رب اس بندے نو کی عزت عطا کردا پیا ہے۔ اجڑیاں پنڈلیاں دی وجہ تو تسی مذاق پہ کر دیو، میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا، مینوں اس رب دی قسم ہے جس رب دی قدرت دے اندر، جس رب دے ہاتھ اندر ساڈی جان ہے۔ آقا فرماندے نے عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں رب دے ہاں احد پہاڑ دے نالوں زیادہ مقام تے بلند مرتبہ رکھ دیاں نے۔ وہ مذاق کرنا والے یا اپنی نظرہ دے اندر حیا پیدا کر، اپنی نظرہ دے اندر آپ مقام پیدا کر۔ میری نظرہ اپنی گندیاں نے، میں کسے نو کیویں صاف کہہ سکنا؟ میری نظرہ دے اندر آپ بے حیائی آ چکی ہے تے میں کیویں کسے نو چنگا کہہ سکنا وا؟ اے نظر دا فکر ہویا فرق ہویا کردا ہے، کیونکہ رب دے ہاں کلمہ پڑھن والا ہر بندہ مقام والا ہے، نیکی کرے تے مقام نو بلند کرے، نماز پڑھے تے مقام نو زیادہ کرے، روزہ رکھے تے مقام پھر بلند ہوندا پیا ہے، کیونکہ نبیاں دے مقام بھی الگ الگ نے، صحابہ دے مقام بھی الگ الگ نے۔ ابو بکر نے خلیفہ اول بن گئے، حضرت عمر نے خلیفہ ثانی بن گئے، حضرت عثمان نے خلیفہ ثالث بن گئے، حضرت علی نے خلیفہ چہارم بن گئے۔ ابو بکر دا شان پہلے نمبر تے، حضرت عمر دا مقام دجے نمبر تے، حضرت عثمان دا مقام تیسرے نمبر تے، حضرت علی دا مقام چوتھے نمبر تے، رضوان اللہ علیہم اجمعین۔ انہاں نو مقام رب نے عطا کیتا تے الگ الگ عطا کیتا ہے۔ ایک بندہ دنیاوی مرتبہ پا جائے، ٹائی لا لوے، پینٹ کوٹ پا کے ٹائی لا لوے تے انہوں ریڑی تے لان والے امروب تے انگور لگان والا بندہ بڑے گندہ لگدا ہے۔ تینوں کی پتہ ہے کہ تیرے باپ نے تیری تربیت کیویں کیتی تے تینوں اس وکیل دی کرسی تک کیویں پہنچایا ہے؟ کدی اپنے باپ نو دیکھ کہ تیرے باپ نے بھی تیرے واسطے انج محنتاں کر کے اس طرح ریڑیاں لگا کے منڈیاں دے اندر محنت کر کے تینوں ایتھوں تک پہنچایا ہے۔ اج تو کوٹ پا لیا، اج تینوں ٹائی لگ گئی، سوٹ بوٹ سونا پا لیا تے اج اے تینوں مزدور گندے لگن لگ پئے۔ کاش کہ تینوں پتہ چل جے انہاں غریباں دا مقام رب دے ہاں کنا ہے۔ دین اسلام کسے نو غریب کہندا ہی کوئی نہیں، بلکہ دین اسلام تے کہندا ہے غریب سب تو پہلا جنت دے اندر جان گے۔ عزت کرو، احترام کرو۔ اصل وچ نا اکثر ساڈی عادت ہے کہ اسی ایویں بیٹھے ہاں گلاں باتاں کردے ہاں، کسے دا وچ ذکر آ جائے پھر اس بندے نو اتنا کو ذلیل کرنے ہیں مجلس اندر، اتنا کو ذلیل کرنے ہیں کہ او بندہ اگر اس مجلس دے وچ ہوئے تے او بندہ زندہ ہی نہ رہے۔
جنی کو اس بندے دی تذلیل کرنے کہ او انج دا او دی تے گل ہی نہ کرو، اونوں تے کوئی منہ نہیں لگاندا، او تے انج دا او تے انج دا، لیکن نہیں فرمایا اللہ دے قرآن تے غور کرنا میرے اور دوستان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات ذی وقار اللہ فرماندے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو انا خلقناکم، بے شک اسی تانوں پیدا کیتا ہے، مرد بھی پیدا کیتے نے عورتاں بھی پیدا کیتیاں، مرد تے عورت دی جنس دے وچوں تانوں پیدا کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے ان اکرمکم عند اللہ، بے شک او بندہ اللہ دے ہاں مقام والا ہے، اللہ دے ہاں بندہ تکریم والا ہے۔ اللہ فرماندے نے ان اکرمکم عند اللہ اتقاکم، جڑا بندہ اپنے دل اندر تقوی پیدا کر لوے، جڑا بندہ اپنے دل اندر ایمان پیدا کر لوے، جڑا بندہ تقوی انجدہ پیدا کرے، حرام تو بچے، انصاف کرے تے عدل کرے، اور بندہ بے حیائی تو اپنے آپنوں بچا لوے، اللہ دے خاں مقام پانا چاندے ہو، بندہ حرام تو اپنے آپنوں بچائے، انصاف کرے عدل کرے تے بے حیائی تو اپنے آپنوں بچا لوے۔ فرمایا اتقاکم، پرہیزگاری اپنے دل اندر لے کے آئے، ان اکرمکم، اللہ دے ہاں بے شک کو بندہ مقام والا تے عزت والا ہے۔ توجہ کرنیاں جانا، غور کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ صحیح البخاری دی اندر روایت موجود ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام ان کر کے صحابہ کرام تشریف فرمانے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولو ایک بندہ گزریا، آقا فرماندے نے صحابیو گل سنو نا، اے فلاں بندہ جڑا گزر کر کے گیا ہے اے دے بارے تہاڈا کی خیال ہے؟ صحابہ عرض کردے نے محبوب اے بندہ بڑا چنگا بندہ ہے، اے بندہ بڑا بیبا بندہ ہے، اے بندہ بڑے چنگے اخلاق دا مالک ہے۔ اگر کوئی اس بندے نو، اگر کوئی اے بندہ کسے نو رشتے دا پیغام بھیجے، انہوں چاہیے کہ بغیر پرکھے اس بندے نو رشتہ دے چھڑے، کیونکہ بندہ بڑی عزت والا بڑا چنگا بندہ ہے۔ پھر میرے پیغمبر خاموش نے، صحابہ بھی چپ کر گئے، گل کر کے ایک دو منٹ دا لمحہ گزر آئے، ایک اور بندہ سے مجلس دے وچوں گزردا نظر آیا، میرے آقا فرماندے نے او یارو اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے؟ اس صحابی دے بارے تہاڈا کی خیال ہے؟ اللہ اکبر۔ اللہ تے صحابہ کردے نے اللہ دے پیغمبر جی اے بندہ تے بڑا برا بندہ ہے، اے بندہ تے بڑا گندا بندہ ہے، اس بندے نو تے بھولن دا چج کوئی نہیں، اس بندے دی تے کوئی عزت تے اس بندے دی تکریم کرنے والا پورے مدینے دی اندر نظر نہیں آندا۔ اور اگر اے بندہ کسے نو رشتے دا پیغام بھیجے تے چاہیے اس بندے نو رشتہ نہ دتا جائے، کیونکہ اس بندے تے اعتبار نہیں کیتا جاندا۔ میرے آقا فرماندے نے چپ کر جو صحابی ہو، چپ کر جاؤ، تسی اس بندے نو برا کہندے پئے ہو، میں اللہ دے رسول دی بھی گل سنو، جس منہ دے وچوں جو بھی نکلدا حق نکلدا ہے، جس پیغمبر دی زبان جدوں بھی گل نکلی اللہ دے قرآن تو علاوہ گل نہیں نکلی، اس پیغمبر دی بات سن ذرا، جس پیغمبر دی زبان جدوں بھی کھلی ہے تنا تک وہی گل کی تھی میرے پیغمبر نے۔ میرا آقا تے اپنی مرضی دے نال بولدا بھی کوئی نہیں، اللہ دی مرضی دے نال بولیا کردے نے۔ اللہ فرماندے نے وما ينطق عن الهوى إن هو
हुआ इल्ला वहयु यूहा। अल्लाहु अकबर। अल्लाह मेरे आका फरमांदे ने चुप कर जो यारो, चुप कर जो। ए बंदा जड़ा गुजरिया जिन्हों तुसी बुरा पै कहंदे हो, जानदे हो लभदे हैं इस बंदे दा किन्ना मुकाम है। जी महबूबा दसो ना, एवी गल ना कर दिया कर, एवी किसे दे बंदे दे दिल अंदर ते कोई वड़िया नहीं हुंदा। चेहरे तो तेनू की पता लगदे की बंदा गैब जानदे, ए बंदा किवें दा है। एवी बंदा गालियां कड्डन लग जाए, चेहरे तू मैनू गंदा लगता है। मैं तेनू अपनी गल नहीं सुनांदा पिया, मैं अज दे दौर की गल नहीं सुनांदा, मैं सहाबा दे दौर दा वाकया ते सहीहुल बुखारी दी रवायत सुनांदा पिया वा। मेरे पैगंबर ने जड़ी तरबियत यारां दी कीती है, ओ जिस बंदे नू सहाबी बुरा कही जांदे सन, जिवें असीं किसे नू बुरा कह दिंदे आ, उस सहाबा दी तरबियत कीती। मेरे आका फरमांदे ने अगर कोई बंदा इतनियां नेकियां लै गया जाए कि जमीन भर दी जाए उन्हां नेकियां दे नाल, उन्हां नेकियां नाल जमीन नू भरपूर कर दिता जाए, ओ बंदा जिस बंदे नू तुसी बुरा कहंदे पए हो नेकियां वाला बंदा इस बंदे दा मुकाबला नहीं कर सकदा। अल्लाह ने जिन्ना इस बंदे नू मुकाम अता कीता है, मैं अल्लाह दा रसूल हां, मैनू रब ने दस्सिया है। मेरा रब जानदा कौन मुकाम वाला, कौन इज्जत वाला ते कौन तकरीम वाला। ना ना गल गल ते किसे नू बुरा ना किया कर सोनिया, गल गल ते किसे नू फकीर ना किया कर सोनिया, गल गल ते किसे नू हकीर ना किया कर सोनिया। अल्लाह अकबर। अल्लाह कोई फकीर दरवाजे तियां जेमती ओनू खाली हाथ ना मोड़िया कर, सिर्फ ये सोच के कि रब दे कोल तेनू भी खाली ना मोड़िया जाए, किसे नू खाली ना मोड़िया कर, सिर्फ दिल अंदर ये सोच के कि कल नू रब भी तेरी चोली नू खाली ना मोड़े। ओए खाली हाथियां में जोड़ी भर देवा, ओ तेनू माल उड़ा दे ते जर देवा। ए लिबास किदा पहनी है दसो जरा, अल्लाह दा पहनी है। ए जिस्म किदा बनाया दसो जरा, अल्लाह दा बनाया है। ए कान नक अखां मुंह किदे बनाए ने दसो जरा, अल्लाह दे बनाए ने। सब कुछ किन्नी अता कीता रब ने अता कीता। ओ सोने बंदे नू भी रब ने अता कीते, ते जिदा चेहरा सानू चंगा नहीं लगदा ओनू भी रब ने बनाया है। खाली हाथियां में जोड़ी भर देवा, ओ तेनू माल उड़ा दे ते जर देवा, तेरी हर मुश्किल हल कर देवा। पढ़ ला इलाहा, पढ़ो ना सारे मिल के पढ़ो, पढ़ ला इलाहा इल्लल्लाह, पढ़ ला इलाहा इल्लल्लाह। मैं कुर्बान जावा, तवज्जो कर दिया जाना। मुस्नद अहमद दी रवायत है, मेरे और तो सामने पीरो मुर्शद जनाबे मुहम्मद। जरा मुहब्बत नाल ऊंची आवाज़ ना पढ़ो सल्लल्लाहु। तवज्जो करना, अल्लाह अकबर। अल्लाह मेरे आका ने सलातो सलाम दा बड़ा प्यार करने वाला एक सहाबी किसे देहात दे विच पिंड अंदर रहने वाला, पिंडों जदों भी आंदा ते कोई सौगात लै करके आ जांदा। जिवें कोई बंदा कहंदा जी साडे पिंड दी मशहूर चीज़ है, ए साडे इलाके दी मशहूर चीज़ है, ए खजूर साडे इलाके अंदर बड़ी प्यारी पाई जांदी है जी, साडे इलाके दी फलां चीज़ बड़ी प्यारी ते मज़े दी हुंदी है। वो जदों भी मदीने दे अंदर आंदा मेरे पैगंबर दे वास्ते कुछ सब्जियां ते कुछ तोहफे तोहफ लै करके आ जांदा। मेरे आका नूं बंदा बड़ा ही प्यारा लग्या करदा। एक दिन ऐसा आया वो मेरे नबी पाक दे घर दे अंदर आंदा है, मेरे आका घर अंदर नहीं मिलते, जो भी ले आंदा घर दे अंदर दे करके आप मंडी दे अंदर चला गया, जा करके सौदा बेचन लग पिया। मेरे आका घर दे अंदर आए ने, है देख जरा मेरे पैगंबर ने भी देखा कि रब जिन्हों मुकाम देवे। मेरे आका घर दे अंदर आए ने, पता लग गया कि फुलां सहाबी आया सी जड़ा तुहाडे वास्ते कदी सब्जियां तरकारियां लै करके आ जांदा है। आका पुछदे ने कदों आया सी, फुलां वक्त आया सी। मेरे पैगंबर लभदे लभदे उस बंदे नूं मंडियां दे अंदर पहुंच गए ने।
او سونیا کی عزت تے کی مقام ہے جنوں میرا پیغمبر آپ تلاش کردا پیا ہے۔ میرے آقا اس بندے دا پیچھا کر دے منڈی دی اندر پہنچ گئے، دیکھیا او بندہ سبزی بیچدا پیا ہے، او بندہ بازار لگاندا پیا ہے، آؤ خرید لو میرے کولوں سبزیاں، آؤ خرید لو میرے کولوں سودا خرید دو نا۔ ادھر جگاں دے پیرتیاں نا دے در یتیماں جاندے نے، آ کر کے میرے پیغمبر نے اس بندے دیاں اکھاں تے ہاتھ رکھ لیا۔ سبحان اللہ، کی منظر ہوئے گا، کی قدرت ہوئے گی۔ میرے آقا نے اس بندے دیاں اکھاں تے ہاتھ رکھ لیا اور میرے پیغمبر نے اس بندے نو کلابے دی اندر لیا ہے۔ آقا فرماتے نے ہے کوئی بندہ جو بندہ اس غلام نو میرے کولوں خریدے، جس بندے دے اس غلام دی قیمت میرے کولوں لے لوے، وہ گو بول کر کے کہندا ہے اوے بیلیا میری قیمت کی ہو سکتی ہے، میں تے ماڑا جیا بندہ واں۔ میرے پیغمبر دیاں کلائیاں تے ہتھاں دیاں خوشبوواں تو پتہ لگ جاندے کوئی عام ہستی میرے پیچھے کھڑی نہیں۔ ان کر کے میرے پیغمبر نے پہچان لیا اور اپنی کمر میرے پیغمبر دے پیٹ نہ لگانی شروع کر دیتی ہے۔ میرے آقا پوچھتے نے کوئی ہے اس بندے نو لین والا؟ اللہ دے پیغمبر جی میں انہیں جوگا نہیں، میری قیمت ہے کوئی نہیں، منو کون خریدے گا؟ میرے آقا فرماتے نے گل سنو یارا، گل سنو صحابیہ، تیری قیمت دنیا دی نظر اندر کم ہوئے گی پر رب دیاں نظر اندر تیرا مقام بڑا زیادہ ہے، اللہ دیاں نظر اندر تیری قیمت بڑی زیادہ ہے۔ اے صحابیہ اللہ نے تینوں مقام دیتا ہے، کیوں مقام عطا کیتا ہے؟ انہاں میرے پیغمبر نال وفاواں کیتیاں نے، اللہ جنوں مقام عطا کرے اللہ فرماندے نے قل اللہم مالک الملک تؤتی الملک وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ تے میرے مالک دے کول نے عزتاں دے خزانے، میں کسے نو عزت نہیں دے سکدا، میں کسے نو مقام نہیں دے سکدا، تے عزت دے خزانے اللہ دے کول نے۔ سخاوت کا دریا بہاتے ہیں اللہ، رحمت کا دریا بہاتے ہیں اللہ، جسے چاہے اپنا، جسے چاہے اپنا بناتے ہیں اللہ، رحمت کا دریا بہاتے ہیں اللہ، سخاوت کا دریا بہاتے ہیں اللہ، اور خدا کے خزانوں کا مالک نہیں کوئی، خدا کے خزانوں کا مالک نہیں کوئی، جسے چاہے جیسے، جسے چاہے جیسے لٹاتے ہیں اللہ۔ سارے مل کے کہو سبحان اللہ۔ رحمت کا دریا بہاتے ہیں اللہ، دی رحمت دیتے سمندر پہ وگ دینے، اور رحمت کا دریا بہاتے ہیں اللہ۔ توجہ کر دیا جانا میری اور تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جنہوں رب عزت دے مقام دیمتے جاوے، سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ تو مرویے صحیح البخاری دی روایت ہے۔ میرے آقا ایک دن مسجد دی اندر آئے نے، میرے آقا فرماتے نے ابی بن کعب دا پتہ کرو رضی اللہ تعالیٰ عنہ، ابی بن کعب نو میں ملنا چاہنا۔ کون ابی بن کعب؟ قرآن دا قاری، قرآن نو محبت نال پڑھنا
کرنے والا جس دا قرآن رب بھی سندا رہندا ہے جدی قرآن دی تلاوت رب دا بھی دل کردے میں سندا رواں میرے آقا دے کول ابی بن کعب نو پیش کیتا گیا آقا فرماندے نے ابی قرآن پڑھو نہ میں تواڈے کولوں قرآن دی تلاوت سننا چاہنا ابی فرماندے نے محبوبہ قرآن نازل تواڈے تے ہویا پڑھا میں ایک کیویں ہو سکدا ہے قرآن پڑھن دی اندر تے تسی ماہر ہو آقا فرماندے نے ابی میں نہیں پیا کہندا میرے کول جبرائیل آئے آ کے کہندا رب نے حکم دیتا ہے ابی دے کولوں قرآن دی تلاوت سنی جائے میرے آقا نے جدو کیا ہے حضرت ابی فرماندے نے سمانی کیا رب نے میرا نام لے کے جبرائیل نو بھیجیا ہے ہاں ابی رب نے تیرا نام لیا ہے حضرت ابی دیاں اکھاں چوں سندیاں لڑیاں نکلن لگ گئیاں نے کون سن جنہاں نو رب نے اپنے ہاں مقام عطا کیتا قرآن نال پیار کرنے والے قرآن دی عزت کرنے والے قرآن دی قدر کرنے والے اہمیت رب آسماناں تے بہ کر کیوں نہ دے قرآن دیاں تلاوتاں نو نہیں سن سڑیا کر دے اج تیرے سبجیکٹ مکم تے تاں قرآن دیاں تلاوتاں تو کریں اج تیرے لیکچراں تے اندر وقفہ آئے تے تاں تو قرآن دیاں تلاوتاں نو سینے نہ لگائیں اج تیرے جناب پڑھائیاں تے اندر وقفہ آئے تے تاں قرآن نو بھی ٹائم ملے جس قرآن نے پوری کائنات نو عزت عطا کیتی جس قرآن نے پورے ملک نو پورے اسلام نو پورے مذہب نو عزت عطا کیتی ہے اس قرآن دی وجہ تو رب نے مقام عطا کیتا قرآن دے کاری ابی بن کعب نو اگے توجہ کرنا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم شہید دا بھی مقام اللہ دے ہاں بڑا زیادہ اللہ شہید نو بھی بڑا مقام عطا کر دینے ایک صحابی سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ نمی شادی ہوئیے اور جناب پہلی رات غسل نہیں کیتا صبح اٹھ کر کے ادھر جنگ دا اعلان ہو گیا اللہ جنوں مقام عطا کرے جنگ تے نکلو حضرت حنظلہ نے غسل بھی نہیں کیتا تے جنگ تے نکل گئے نے اور اوتھے جا کر کے شہید ہو گئے جنگ اندر شہید ہو جاندے نے اپنا تن من رب دے رستے اندر قربان کر دیندے نے ادھر بی بی دوڑ دی آئیے میں بیکھاں تے سنگ میرے سر دا تاج زندہ کہ نہیں اللہ نو پیارا ہو گئے میں تے بیکھاں جنگ دی اندر کی معاملہ چلدا پیا ہے آ کر کے دیکھیا تلاش کیتا گیا رب دے پیغمبر دا یار حنظلہ تے رب نو پیارا ہو جاندے شہید ہو گیا ہے او بی بی کہن لگی محبوبہ مینوں رب دے کولوں ڈر پیا لگدا ہے اللہ کتے میرے سر دے تاج میرے خامد نو کوئی عذاب اندر مبتلا نہ کر چھڈے کیوں بی بی کیوں عذاب اندر مبتلا کرے گا اللہ دے پیغمبر جی میرے سر دے تاج نے تے غسل بھی نہیں سی کیتا ہے میاں گے جنگ اندر میرے آقا فرماندے نے بی بی چپ کر جا ایک کروں غسل نہیں سی کر کے آیا اللہ نے اے مقام عطا کیتے کس صحابی نو جنت دے پانیاں دے نال فرشتے آ کر کے غسل پہ دیندے نے اے رب نے مقام عطا کیتے میں کون کھنا کسے نو مقام عطا کرنے والا اللہ کو اکبر اللہ شہید دا مقام بڑا زیادہ ہے اے جناب نیوزی لینڈ اندر جڑے مسلمانہ تے قاتلانہ حملہ کیتا گیا ہے ایک ہوئی دہشت گرد نے گندے بے غیرت دہشت گرد جنہ نے حضرت عمر تے حملہ کیتا حضرت عمر نو بھی شہید کیتا ایک ہوئی گندے بے غیرت دہشت گرد نے بے غیرت جنہ نے سیدنا عثمان دا لاشا بچھایا اے او گئی دہشت گرد دی اولاد نے جنہ نے حضرت حسین نو کربلا دی اندر انہاں نو جناب انہاں دے جسم دی تذلیل کیتی ہے اے او گئی دہشت گرد دی پیداوار نے جنہ میرے پیغمبر دے یاراں دے کاریاں نو قتل کیتا اج او اپنے ماں باپ دے منہج تے چل دے پے نے اے نیوزی لینڈ اندر جڑا حملہ ہوئے مسلماناں تے جمعہ پڑھدیاں حملہ کیتا گیا ہے میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا او سارے شہید نے رب دیاں جنتاں دی اندر نے تے جنہیں اے برا کم کیتا
تے وہ جہنم دے وچ سڑ جائے گا، وہ جہنم دے بالن بن جائے گا۔ اللہ کو اکبر، اللہ آخری باتاں سمجھتے جانا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد۔ اللہ جنوں مقام عطا کرے، چہرے دا کوئی کالا تے دا یہ مطلب نہیں کہ بندہ ماڑا ہے، شکل و صورت دا نین نقش دا کوئی ماڑا تے دا یہ مطلب نہیں اندروں بندہ خالی ہے۔ اگر چہرے دا کالا نین نقش دا ماڑا اندروں خالی ہوندا تے کدی بلال دے پیراں دی آواز جنت اندر نہ نظر آندی۔ کون بلال کہ جنہوں مکے والیاں نے ظلم دی اخیر جدے تے کر دیتی ہے اور انہوں ذلیل کیتا میرے پیغمبر دے یار نو، لیکن اللہ نے کی مقام عطا کیتا ہے، ایویں نہ کسے نو ماڑا کیا جے، ایویں نہ کسے دی تذلیل کریا جے۔ فرمایا جویں بندہ آپ چاہتا ہے نا کہ میری عزت کیتی جائے تے جنہوں ذلیل کر دیو کیا وہ نہیں چاہتا میری بھی عزت کیتی جائے، جویں اسی آپ چاہنے ہاں ایویں وہ فلاں بندہ بھی چاہتا ہے۔ مت کسے تے چکڑ اچھالیا کرو، کیونکہ اللہ جنہوں مقام عطا کرے۔ کل قیامت دا دن ہوئے گا، ایک صحابی نا ایک بندہ میرے آقا دے دور اندر ایویں پیا کہی جاندا ہے، اے جڑا بندہ مرے ہے اینوں اللہ کدے نہیں بخشنا، اینوں اللہ کدے نہیں بخشنا۔ ساڈی بھی عادت ہے، مر گیا جان چھٹی، محلے چ بھی انہیں بیڑا غرق کیتا سی، اینوں رب نے نہیں بخشنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آرڈر آ گیا، حکم آ گیا کہ اے جڑا بندہ کہہ رہے ہے اینوں اللہ نے نہیں بخشنا، کیا اینوں بخشش دے خزانے میں اینوں عطا کر چھڈے نے؟ جڑا بندہ ایویں کہی جا رہا ہے، فرمایا جدے بارے اے کہہ رہے ہے انہوں تے میں جنت عطا کراں گا، تے جڑا ایویں اپنے کولو کہہ رہے رب نہیں بخشے گا، اے دے سارے اعمال تباہ کر کے انہوں جہنم چ سٹاں گا۔ علماء کرام دا بھی مقام ہے، انبیاء کرام تو بعد وارثۃ الانبیاء، العلماء وارثۃ الانبیاء، علماء کرام دا بھی مقام رب دے ہاں بڑا زیادہ ہے۔ علماء دی عزت کریا کرو، انہاں نال پیار کریا کرو، خطیباں نال محبت کریا کرو، اپنے مسجد دے امام مدرسہ نال پیار کریا کرو۔ اللہ دی قسم اے ساڈے واسطے اے لوگاں واسطے اللہ تعالیٰ دیاں نعمتاں نے تے بہت بڑے تحفے نے کہ جڑے سانو رب نے عطا کیتے نے۔ انہاں دی عزت کرو، انہاں دا خیال رکھو، انہاں نال پیار کرو، محبت کرو۔ حضرت امام سفیان بن عیینہ رحمت اللہ تعالی علیہ جنہاں نے 80 وار حج کیتا ہے، 80 وار حج کیتا ہے، وہ کی بیان کر دینے کہ اللہ تعالیٰ نے انبیاء کرام نو بھی عزت مقام عطا کیتا ہے، اور انبیاء تو بعد رب تعالیٰ نے علماء نو عزت مقام عطا کیتا ہے۔ تے انبیاء تو بعد صحابہ بھی علماء کرام سن، او بھی علم دی اشاعت کرنے والے، اے سارے رب دے ہاں مقام والے نے جنہوں عزت کوئی دے۔ تے آج کل بڑے بڑے سمجھدار خطیب، سمجھدار علماء ایویں پہ علماء دی کیچڑ اچھال دے پے نے، اے فلانا مولوی اینو آمدی جامدی شے کوئی نہیں، ایویں ممبر تے آ کے کھڑا ہو جاندا ہے، نہ اینو قرآن پڑھنا آندا ہے، نہ اینو حدیث پڑھنی آندی ہے، نہ اینو جناب کوئی گل کرنی آندی ہے، اے پہنچو کہ وہی گل کری جاندا ہے۔ اج دا پورا جمعہ اس گل دے خلاف ہے۔ اج دا پورا جمعہ ایک تے عام بندے نو برا کہیے، میں تے او دے تو بھی میرے پیغمبر نے منع کیتا ہے، تے ایک عالم دین نو کوئی بندہ آکھے نو آمدی جامدی شے نہیں، تے او دے بارے اللہ دا کی خیال ہوئے گا، او دے بارے رب کی سانو صلح عطا کرے گا کہ فلاں بندہ انہوں پڑھنا نہیں آندا، انہوں جناب انہوں بائیکاٹ کر دیو، ایدے تو جناب انہوں دفع کر دیو، جماعت چو کر دیو۔ اللہ نو کی جواب دیاں گے جدوں انہیں ساری زندگی قرآن سنایا، تقریراں کیتیاں، تے آج وہ برا بن گیا۔ ساری زندگی لوگ بلاندے رہے اپنے جلسیاں تے سلامہ روٹیاں کٹھیاں کھانیاں، سلامہ سفر کٹھے کرنے، تے کنڈ پیچھے کہنا او بندہ چنگا ہی کوئی نہیں، او بولو تے صحیح۔ اللہ سمجھ عطا فرمائے۔ اللہ دین میں تے کہنا جڑے ایہو جے گلاں کر دے انہاں دین دے ٹھیکے داراں نو رب سمجھ عطا فرمائے۔
اسی نہیں کہہ سکتے رب کنوں مقام عطا کر دے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ اللہ دے کول نے خزانے عزت دے اللہ دے کول نے خزانے ذلت دے کوئی عالم دین ہوئے کوئی جو بھی ہوئے کسی نو برا نہیں کہہ سکتا کیونکہ دل دی دنیا دا مالک ہے تو صرف اللہ دل نو نہ انسان جان سکتے نہ جن جان سکتے نہ کوئی جاندار جان سکتے دل نو صرف میرا مالک کائنات جان سکتا ہے اس واسطے کسی نو برا کہم تو پہلا سب تو پہلا اپنے گرے بام دے گرے بام دے بٹن کھول کے دیکھ لینا چاہیے اللہ سانو سمجھ عطا فرمائے اللہ اسی طرح علماء کرام نو عزتاں تے مقام عطا فرمائے اللہ دے کولو دعا ہے اللہ سانو سارے نو اپنی نظراں دے اندر مقام عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین